چل پئی لالا دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں۔ کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ ناز ہوریں وی کھا گئے دھوکھا، سندے ساں ہشیار بڑے نیں۔ پر لالا کہندا کہ ٹبہ ٹویا اک برابر، کڈھیا بویا اک برابر۔ یار کلیمہ جوگی اگے، سپ گڈویا اک برابر۔ یار کلیمہ جوگی اگے۔ صدقے مت۔ ہاں جی، اسجد مہر صاحب 1000 روپیہ جی۔ باہو شہزاد صاحب وی بھرپور حوصلہ افزائی، زندہ باد باہو جی، بہت مہربانی، اللہ جاندا، بہت پیار تہاڈا۔ لالا مظہر صاحب، بہت شکریہ۔ سجاد چوہان صاحب، تہاڈے بہت محبتاں۔ اشتیاق چوہان صاحب، غلام عباس چوہان صاحب، اقبال چوہان صاحب، بہت شکریہ۔ اوئے ایہنوں پھڑیں پراں، پھڑ کے رکھ۔ ہائے۔ او بلے، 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 بلے۔ میاں صاحب فرماؤندے نیں، منتراں باجھ محمد بخشا، ناگ نہیں جاندے کیلے۔ نالے دانشمنداں نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری۔ مڑ مڑ دھوکھا کھان محمد، مت جنہاں دی ماری، مت جنہاں دی ماری۔ ہاں جی۔ صدقے۔ ہاں، دانشمنداں نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری۔ مڑ مڑ دھوکھا کھان محمد، مت جنہاں دی ماری۔ ہاں راشد گجر، شکریہ، 1000 بن گیا تیرے لئی۔ جی لالا جی۔ سامنے آؤ ذرا، سامنے۔ کدے سپاں دا اعتبار نہیں چنگا، بے درداں نال پیار نہیں چنگا۔ شیشے دا گھر بار جے ہووے، پتھراں نال جے یاری ہووے، شیشے دا گھر بار نہیں چنگا۔ صدقے۔ او توں لت پھڑ لئی، کہندا ہر واری لالا میں شیش ناگ کدوں بنیا ہاں۔ بلے بلے مطلوب احمد، صدقے۔ جیو مطلوب احمد، تیرا بہتر جیہڑا کہا جی۔ اللہ نواز چوہان صاحب بیٹھے ہوئے نیں میرے کول، ایہناں نوں میں ضرور اک واری فیر میرے واسطے مان سنمان ہے۔ بہت شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ بیٹا مطلوب احمد، ادھر ذرا اسٹیج پہ لازمی آنا آپ نے۔ Please come here. کوئی گل نہیں، پر کہندے نا کہ ساڈے گھر جے نانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے، کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل شسٹل لا کے رکھدے، سارے کردے کماں بلے، پنڈ وچ ہوندی بلے بلے، تے لوکی سانوں چودھری کہندے، شام نوں ساڈے پیندی بہندے، کار چ بہہ کے تھانے جاندے، ون سونے کھانے کھاندے، وسکی پی کے گالاں کڈھدے، رات نوں چوری پٹھے وڈھدے، جو جی چاہندا اوہ کر لیندے، بڈھیاں ہو کے حج کر لیندے۔ ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ تے ایئر کنڈیشن گڈی ہوندی، موٹر وے تے چھڈی ہوندی، جیبے دے وچ وڈی ہوندی۔ باقی گل آپاں بعد چ کردے ہاں۔ لو جی، وارا دیکھیے، تجمل والا بمقابلہ محمد بلال گجر پاکستان آرمی بمقابلہ واپڈا۔ چل پئی پا ہاں کوڈی، بتی بھاویں آوے نہ آوے، ذرا کوڈی وکھا دے سانوں۔ ایہہ واپڈا جیہا منڈا بھائی۔ صدقے۔ ہاں جی چاچا جی، حکم کردے ہو۔ بہت ہی تجمل والا اور اسجد نمبردار صاحب نوں سلام پیش کردے ہاں کہ ہر کوڈی تے 1000 روپیہ بولوں پایا ہے، ہر کوڈی تے 1000 کے دی 2000 وی انعام کیتا ہے۔ کہندے آؤندے سال انشاءاللہ اللہ دے حکم دے نال کوشش کراں گے ایہہ توں وی تگڑا کم کر دئیے۔ اک واری تاڑیاں مار دیو اس میلہ کمیٹی واسطے، حاجی منظور صاحب واسطے، اسجد مہر صاحب واسطے، ایہناں دے ویر مدثر مہر صاحب، میرے دوست جیہڑے باہر بیٹھے ہوئے نیں۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ ہاں جی، اسجد مہر صاحب، بہت شکریہ، بہت زیادہ محبتاں، بہت پیار۔ تجمل والے دی میں حوصلہ افزائی کراواں گا چاچا جی اللہ نواز جمن صاحب دے کولوں، بھرپور مان سنمان۔ اودھر میرے ویر شہزاد دیونا صاحب، اودھر وارے تے کون جائے گا جی؟ راشد گجر، ہرے رنگ دی نکر جپ لاؤن واسطے، اچا لما قد گبھرو دا، ناں ہے منڈے دا راشد گجر۔ اگلی سائیڈ تے محمد تاج گجر۔ صدقے نوجواناں، لگے گا پتہ ہن صورتحال کی بندی آ۔ کہندے بزرگ پھرن ڈئے نیں حاجی صاحب، کہندے نیں کہ ویلے اوہ گھڑیاں اوہ پلاں نہ رہیاں، اوہ بندے نہ رہ گئے، اوہ گلاں نہ رہیاں۔ اوہ پھلیاں دے نال اودوں کنکاں نوں گاہنا تے بوہڑاں نوں تنگلی دے نال اڈاؤنا، اوہ ڈھگیاں دے نال اودوں کھیتاں نوں واہنا، اوہ ڈھگے پنجالی اوہ ہلاں نہ رہیاں، اوہ بندے نہ رہ گئے، اوہ گلاں نہ رہیاں۔ ہاں جی تاج گجر، صدقے۔ اور حاجی منظور صاحب دے سوہنے انتظامات کرن تے میرے وی محترم بزرگ حاجی اقبال صاحب دی طرفوں بطور اناؤنسر 500 روپے دا مان سنمان ہے۔ جناب دا بہت شکریہ حاجی محمد اقبال صاحب۔ میں چاچا اوتھے ہی گھبرا توں۔ ذرا کہہ دو صاحب سدھا کرنا پینا ماڑا جیہا۔ دوویں گجر نیں بھائی۔ دوواں نے نصیبو لال دے بہت گانے سنے۔ اک وار جے آویں تے بکیاں دے جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ صدقے! راشد گجر بگلاں بھرن دی پوری کوشش۔ دھرنا جاپھی ہے منڈا، ہرے رنگ نکراں دا تاج گجر، انٹرنیشنل کبڈی پلیئر، ہندوستان دے وچ سکھاں دیاں بوتیاں کھولن والا منڈا۔ ویکھنا پئے گا، راہاں بند کرن دی کوشش پوری کر گیا منڈا۔ بلے بلے بلے، ایس ٹائم پھاٹک تگڑا لگا ہویا۔ اوہ دھر لئی دھون تے گاڈر ورگی بانہہ، لیکن تاج گجر جان ڈیا ہے۔ نچدی پنجابی ڈیکھ ڈھولکی لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے، جوہر اپنے وکھاؤندے لا کے تان مترو، کونڈی بھانگڑا پنجابیاں دی شان مترو۔ جنہاں نوں اج سجاد گجر سوہنا لگا، مانا جٹ، لالا بیل دا مطلوب احمد، مٹھے شاہ، تاڑیاں مار دیو اک واری ذرا دل کھول کے ذرا۔ ہاں جی، محمد عمران چمنا صاحب، کی آہندے او؟ 500 روپے دی کوڈی ہے جی۔ لالا سیف اللہ کہندا 500 روپیہ اودھروں، اسجد مہر صاحب کہندے 1000 ہور کھڑا کر دے، 1500 ای وی۔ چل وی چنو چنیوٹ۔ ایدھر تاج گجر دی حوصلہ افزائی کردے ہوئے جناب، بہت شکریہ۔ اوتھے ہی آ بھراوا۔ ہاں جی، چل وی چنو چنیوٹ۔ ایس ٹائم اودھر لالا سیف اللہ کمبوہ، بہت تگڑی کبڈی پئی ہے، پوری خار چلدی پئی ہے۔ بوتیاں توں مگروں وی چاٹاں ماردے رہے نیں منڈے۔ صدقے، تاج گجر دی حوصلہ افزائی کردے ہوئے میرے ویر، ایہناں دا بہت شکریہ جی، بڑی مہربانی۔ ہیلو بھائی۔ چوہدری محمد حسنات صاحب، ایہہ وی بھرپور طور تے نوجواناں دی حوصلہ افزائی کر رہے نیں، بڑی مہربانی حسنات چوہدری صاحب، بہت شکریہ۔ ہاں جی، چل وی چنو چنیوٹ۔ ایدھر لالا سیف اللہ کمبوہ، پاکستان واپڈا۔ لالا، اوئے، کہندا ہار جت جو ہونی ہونی ہے، چٹا چلنے کری۔ کھڑاک تے کریے، ہائے۔ آؤ جو، آؤ یہ جپھا، آؤ ویکھو، آؤ بلے، بلے، بلے۔ ہائے۔ ہائے، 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 ہائے۔ جی کمبوہ نے کہندے، ککڑ کاں کمبوہ قبیلہ پال دے۔ ککڑ کاں کمبوہ قبیلہ پال دے۔ ایدھر آ۔ ایہہ کمبوہ، صدقے، صدقے، سجاد گجر دی ٹیم ایس ٹائم کمبوہ ماردی پئی ہے جی۔ 500 روپیہ محمد عمران چمنا صاحب پہنچا دیو منڈے دے کول۔ بندے پچھے ہٹ جاؤ یار، بڑی مہربانی۔ ذوالفقار سنیارا گھر پہنچے۔ بھائی حسنات صاحب، تہاڈا بہت شکریہ، تسیں بہت پیار کیتا منڈیاں دے نال۔ لالا سیف اللہ، ایہدے واسطے فیر بھائی حسنات صاحب ولوں 500 اور 500 روپیہ میرے ویر اللہ نواز جمن صاحب، ایہناں ولوں۔ ایدھر وی آ 500 لالا، ایدھر ہے آپ کے لیے۔ بعد میں کراں گا۔ اور بھائی شہزاد دیونا صاحب، کافی میرے دوست بوسال شریف توں تشریف لے کے آئے ہوئے، باؤ شہزاد صاحب، سہیل حیدر صاحب مرشد۔ ہاں جی، کیا اک اک آخری اک اک کبڈی پین لگی ہے جی۔ حاجی منظور صاحب، چوہدری مدثر مہر صاحب، حال مقیم سعودی عربیہ۔ لالے دی؟ ٹھیک ہے لالا جی، چاچا، جیویں تیرا آرڈر چاچا، مدر ہونا۔ ایدھر ویکھ توں کی بن گیا، پچھاں تے ہو۔ صدقے، او فلم والیا پراں ہٹ جا، بندے بڑے خارجی۔ ایہہ بہت غصے والے بندے نیں، تے مجھ دے سنگھے وچ میرے۔ ہائے، شاہ کہندا ہر دفعہ، ہائے کہندا شہر چلیا تے چوڑیاں لیا دیں، توں لے جا میرا گھٹ ویچ کے۔ صدقے، مٹھے شاہ نے ماری ہے پٹ تے تھاپی۔ زندہ باد مٹھے شاہ، فخرِ منڈی بہاؤالدین، فخرِ گجرات، مٹھے شاہ، بیسٹ جاپھی پاکستان آرمی۔ پہلاں اودھر جاؤ، فیر ایدھر آؤ سٹیج پر۔ ہاں جی چنو، چنو کوڈی پاؤ، اس کے بعد لالا اپنی کوڈی پاؤ۔ مٹھے شاہ دا مان سنمان، اللہ نواز جمن صاحب۔ آ بندے تے بہہ جاؤ یار، زیادتی نہ کرو، ایڈی تگڑی کوڈی ہونی، خراب نہ کرو۔ تگڑا قوال، میں تہاڈا ویر، تہاڈا متر صفدر محمود شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ریڈیو FM 103 فیصل آباد، 13 انجینئر کھاریاں۔ کیمرہ فیر رولا کیچ کر۔ 500 روپے دا مان سنمان ہے جناب دا، بہت شکریہ، بڑی مہربانی۔ پیر ٹٹ گیا جی۔ ہائے۔ او بندے پچھے ہٹ جا، لڑنا نہیں بھائی، لڑنا نہیں۔ نہ، نہ، صلح صفائی نال۔ جتاں کدی جنگ نہیں ہوندیاں، صرف کھیڈاں سجنو جنگ نہیں ہوندیاں۔ کھڑا کراں۔ ہائے۔ لالا 500، 1000، 1500، 2000، 3000۔ نہیں قابو ہویا۔ کہندا بھائی، ایسے ٹائماں نوں مجدے نہیں کہ پہنچدے۔ پنڈی ٹیماں دے نال بندے جڑے۔ کرنا ہی پے۔ چنو چنی ہونے، ادھر آؤ۔ آ بندے باہر کڈھو، آخری کوڈی پائیے۔ ہاں جی، ہاں جی، منظور صاحب، کوڈی چنگی ہوئی اے۔ اگر کوڈی چنگی ہوئی اے تے اوہنوں سونہہ ہون لگے، صحیح قسم لگے، تاڑیاں مار دیو کہ دربار شریف دی قسم جو۔ سنانا عرس مبارک پیر، 500 روپیہ، اللہ نواز جمن صاحب، ایہناں دا بہت شکریہ۔ لو جی لالا عبیداللہ کمبوہ، راشد گجر۔ ہن لگے گا پتہ کی بندا۔ لالا عبیداللہ کمبوہ کڈھے، ایس ٹائم آکڑ بھنی ہے گبھرو نے۔ اور اللہ نواز جمن صاحب، ایہناں دے کولوں ایرکاں بہتا مل لوا دینا کوڈی دا میں، جو مرضی ہو جے۔ اودھروں اسجد مہر صاحب 1000 روپیہ، چاچا جی مظہر چوہان صاحب، کڈھو 200 روپیہ باہر۔ کڈھتا چاچا۔ کنا چاچا؟ 100؟ 1000؟ او تیرا ہو جے کتے۔ لو جی، 2000، 3000 تقریباً میں سدھا کرا چکیا، اللہ مہر کرے۔ آ میرا بقایا جیہڑا رہ گیا وی دے جو۔ ایہہ بھائی بہتا گئی فیر گل۔ زندہ باد۔ میں تہاڈا ویر، تہاڈا متر صفدر محمود شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ریڈیو FM 103 فیصل آباد، 13 انجینئر کھاریاں۔ چل وی نوجواناں۔ لالا عبیداللہ کمبوہ، ملک امتیاز بوسال شریف، ساڈے میچ ریفری، زندہ باد، ویل ڈن جی۔ ملک امتیاز صاحب، ویل ڈن، گڈ ریفری۔ ذوالفقار حوالدار صاحب، گڈ ریفری۔ لالا کھڑاک، پیسے دا ذمہ دار میں۔ بھائی شہزاد دیوانہ صاحب میرے کول نئیں، گھبراؤن۔ گڑ شکر کھنڈ گھیو لالا، جو لبھدا ای ایتھوں ڈھو لالا۔ تیری ہر اک رنگ وچ رنگ لالا، تیری ہر پاسے خوشبو لالا۔ چل وی کمبوہ پتر ہے لالا تنویر کمبوہ، لالا صغیر کمبوہ، لالا سیف اللہ کمبوہ، چوہیں ویر کبڈی دے نال جڑے ہوئے، ویل ڈن، زندہ باد جی۔ فلم، او مووی ہے۔ ایہہ وی کوڈی ہے۔ شہزادہ راشد گجر تے لالا عبیداللہ کمبوہ صدقے 1000 روپیہ اسجد مہر، 1000 روپیہ چاچا اظہر چوہان، 200 روپیہ سجاد، 200 روپیہ غلام عباس چوہان، 500 روپیہ محمد عمران چمیانہ، بلکہ ہن تے آخری کوڈی چمیانہ صاحب نوں 1000 روپے، 500 ادھر بھیج دیو، 500 ادھر بھیج دیو۔ آخری کوڈی گھوڑے دی پین لگی، ویکھ لو وی چاکلیٹ کبڈی۔ ایہدی مووی اس کرن واسطے ویر ملک صاحب مووی بنا رہے نیں۔ ایہدا آرام چیک کرو، ساڈے ویر ایکو ساؤنڈ سسٹم والے لالا موسیٰ، میرے ویر محمد نعیم صاحب، ایہناں نوں اپنیاں غمیاں خوشیاں تے یاد رکھیا کرو، ایہناں دیاں بہت محبتاں۔ لالا ادھر آئے ذرا، کلیپ تو دے۔ ادھر اللہ نواز جمن صاحب کولوں انعام لے کے جانا۔ بھائی شہزاد صاحب، آخری کبڈی ہے، لالے دا انعام دے کے جانا۔ پیارے اپنا بھائی اصغر میاں صاحب، عمران چمیانہ صاحب، عمران چمیانہ صاحب، سٹیج پہ لالا عبیداللہ کمبوہ موجود ہے۔ بھائی لالا، محترم اسجد مہر صاحب، اللہ، اسجد مہر صاحب، اللہ لالے دا 1000 روپیہ جی، اسجد مہر صاحب۔ بھائی اسجد مہر صاحب، نمبردار صاحب، بڑی مہربانی۔ اور محترم، لالا جلدی آؤ۔ بھائی اور میں محترم میر محمد شاہ قاضی دے میلے دی ساری کمیٹی نوں سلام، اسجد مہر صاحب، شوکت مہر صاحب، سجاد اشتیاق۔ بھیا، پنڈ کھلا کرو یار، او پنڈ کھلا کرو، کوئی ماڑا کم کیتا نہیں کوئی۔ بہت شکریہ پیر باہو شہزاد صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور اسجد مہر صاحب، بابا جی حاجی منظور احمد صاحب، تہانوں سلام پیش کردے ہاں ایڈی چنگی کوڈی کراؤن تے۔ زندہ باد جی۔ ٹھیک ہے جی۔ نال آ جا، آ جا۔ سجاد گجر کہندا کوڈی دا مزہ آیا، تاڑیاں مار کے دسنا بھائی۔ کہندا انشاءاللہ فیر آواز مار کے سر تے آواز مار کے۔ زندہ باد۔ ایہناں پلیئراں نوں سلام پیش کردے ہاں، ایہناں دیاں محبتاں نوں۔ ایہہ ساڈے ملک دا سرمایہ، اللہ جاندا ایہہ فریدی نوں گھٹ نہیں ہیگے، ایہہ مصباح نوں گھٹ نہیں ہیگے۔ ایہہ دنیا دے اُپر اس ٹائم نام اچا ہے، کینیڈا، یوکے، انگلینڈ، ہندوستان دے وچ۔ میں کہہ رہیا بار بار، میرے ویر حاجی مدثر چوہان صاحب، مہر صاحب، اوہناں دا بہت شکریہ، میرے بہت اچھے دوست نیں، اوہناں دیاں بھرپور محبتاں، اوہناں دے کہن تے اسیں تشریف ایتھے حاضری دیوان واسطے آئے بابا جی شیر محمد شاہ صاحب دے سالانہ عرس مبارک دے اُپر۔ پیر اسجد صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ اور حاجی منظور صاحب دی طرفوں، اسجد مہر صاحب دی طرفوں، غلام عباس مہر صاحب دی طرفوں، محترم سجاد چوہان، اشتیاق چوہان صاحب دی طرفوں، بلکہ سارے چوہان برادران دی طرفوں اہل علاقہ دے بہت شکر گزار ہاں کہ جنہاں نے بھرپور تعاون کیتا۔ انشاءاللہ زندگی رہی تے فیر کتے ملاقاتاں ہون گیاں۔ اور دونوں امپائراں دا بہت شکریہ۔ چاچا ملک امتیاز بوسال صاحب، تہاڈیاں بہت محبتاں، بہت زیادہ پیار کہ تسیں مرشد نال تشریف لے کے آئے ہو۔ اور پیر سہیل حیدر صاحب، بہت شکریہ۔ پیر سجاد حیدر صاحب، بہت شکریہ۔ پیر الیاس قمر صاحب، بہت شکریہ۔ پیر فضا اللہ صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ انشاءاللہ زندگی رہی تے فیر کتے ملاقاتاں ہون گیاں۔ اگر کوئی بہت بول پاڑا نکلیا ہوئے تے معذرت ہے۔ انشاءاللہ زندگی رہی تے فیر ملاقاتاں ہون گیاں۔ چاچا ملک صاحب، اور جاندے واری اک واری نعرہ مار دئیے، پاکستان! پاکستان نے بہت کچھ دتا وا۔ کچھ دل نال نعرہ مارو زور لا کے، پاکستان! اللہ سوہنے دے حوالے۔ او بیریو، آ کے اپنا سامان چکنا، مڑ کے نہ کہیو نقصان ہو گیا۔ ایدھر آ جاؤ بیریو۔ اور چاچیو، میں اپنے بزرگاں دا بہت شکر گزار ہاں، بابیاں نال اپنیاں گلاں ہوندیاں، پیار بھرے لوک نیں بزرگ، ایہناں دا بہت شکریہ۔ اور حاجی منظور صاحب دے سارے پروہنے کہندے اسیں ایہناں دے بہت شکر گزار ہاں۔ پیر فضا اللہ شاہ صاحب، دیگر جنے وی متر نیں، سب دا بہت شکریہ، اللہ سوہنے دے حوالے جی۔ پھیری جا، میں چک ٹھیک ہے، پھیری۔ ڈھول مارو جی۔ میں نہیں تے نال۔ جناب محترم سجاد گجر صاحب نوں اہلیان چوہان کلاں کہندے نیں کہ ایہناں دیاں بہت محبتاں کہ تشریف لے کے نوجوان کھڈاری لیا کے ایتھے، ایہناں دیاں بہت زیادہ محبتاں، بہت زیادہ پیار۔ ایہناں نوں کوئی ہور ہی شے دینی چاہیدی۔ اس میچ دی مکمل مووی عاشقی موویز دیرانہ منڈی اتھوں مل سکدی ہے۔ سجاد گجر دا اس ٹائم مان سنمان کردے ہوئے محترم اسجد مہر صاحب، محترم جناب حاجی منظور احمد مہر صاحب، زندہ باد، پیر سہیل حیدر صاحب، سجاد باہو سجاد صاحب، جناب دا بہت شکریہ، بڑی مہربانی، بہت زیادہ۔ ہن اجازت چاچا جی۔ صاحب دی طرفوں میرے محترم اللہ نواز جھمن صاحب نالوں 500 روپیہ مان سمان کمنٹری باکس دے وچ، کمیٹی اور محترم منظور پٹھان صاحب، ایہناں نوں 500 روپیہ مان سمان اللہ نواز جھمن صاحب، بہت شکریہ، بڑی مہربانی جی۔ ہائے۔ اور صوبیدار ذوالفقار صاحب ساڈے میچ ریفری، گولڈ میڈلسٹ، ایہناں دیاں بہت محبتاں، بہت زیادہ پیار جی، زندہ باد۔ لوکاں دے سر دے بل چل کے آواں گے۔ حاجی منظور احمد سرنیل صاحب زندہ باد، ویل ڈن۔ ایہناں پلیئراں نوں سلام پیش کردے ہاں، ایہناں دیاں محبتاں نوں۔ ایہہ ساڈے ملک دا سرمایہ، اللہ جاندا ایہہ فریدی نوں گھٹ نہیں ہیگے، ایہہ مصباح الحق نوں گھٹ نہیں ہیگے۔ ایہہ دنیا دے اپر ایس ٹائم نام اچا ہے، کینیڈا، یو کے، انگلینڈ، ہندوستان دے وچ۔ میں کہہ رہیا بار بار، میرے ویر حاجی مدثر چوہان صاحب، مہر صاحب، اوہناں دا بہت شکریہ، میرے بہت اچھے دوست نیں، اوہناں دیاں بھرپور محبتاں، اوہناں دے کہن تے اسیں تشریف ایتھے حاضری لواؤن واسطے آئے بابا جی شیر محمد شاہ صاحب دے سالانہ عرس مبارک دے اپر۔ تے پاکستان نے بہت کجھ دتا وا۔ اچی دل دا نعرہ مارو زور لا کے، پاکستان! اللہ سوہنے دے حوالے جی۔ ڈھول مارو جی، مارو۔ سجاد گجر صاحب نوں اہلیانِ چوہان کلاں کہندے نیں کہ ایہناں دیاں بہت محبتاں کہ تشریف لے کے اور نوجوان کھڈاری لیا کے ایتھے، ایہناں دیاں بہت زیادہ محبتاں، بہت زیادہ پیار۔ نہیں، نہیں، اوہ اسلام آباد۔ ایہناں نوں کوئی ہور ہی شے دینی چاہیدی۔ اس میچ دی مکمل مووی عاشقی موویز دیونا منڈی اتھوں مل سکدی ہے۔ سجاد گجر دا اس ٹائم مان سمان کردے ہوئے محترم اسجد مہر صاحب، محترم جناب حاجی منظور احمد مہر صاحب، زندہ باد، ویل ڈن۔ پیر سہیل حیدر صاحب، سجاد باہو سجاد صاحب، جناب دا بہت شکریہ، بڑی مہربانی، بہت زیادہ محبتاں۔ چلو جی۔ ہن اجازت ہے جی۔ جی، جی۔ جی، لو جی۔ بھائی جی، میں اعلان نہیں کرا رہیا، میں خود کہہ رہیا۔ بس تسیں اس طرح کہو بھئی شاید اعلان کیتا تے میں بالکل اعلان کیتا تہاڈے کولوں۔ تے جگ جیندیاں دے میلے، نکلنا پھڑنا ایہہ گیم the حصہ ہے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ جدوں وی بلاؤ، اسیں حاضر ہاں انشاءاللہ تعالیٰ۔ ساڈے بھائی جیہڑے مدثر بھائی بیٹھے نیں سعودی عرب، اسیں اوہناں نوں سلام کرنے آں۔ اوہناں نے سانوں پیار کیتا، ساڈے کول گئے نیں، کیمپ وچ ددھ لے کے گئے نیں، پوری ٹیم پاکستان نوں ددھ پلایا۔ نہ گنو ددھ۔ بڑی اوہناں نے خدمت کیتی ہے۔ نہیں، میں کہندا اوہناں دی حوصلہ افزائی تے بہت پیار کیتا ہے۔ زندہ باد۔ اور سجاد گجر کہہ رہے کہ روایتی اعلان نہیں کیتا، میں پکی گل کیتی ہے کہ پر ایویں اعلان نہیں ہیگا۔ آدی صاحب دا، اوہناں دیاں بھرپور محبتاں ہوئیاں، اوہناں دا بہت پیار ہے اوہناں دے۔ اور پیر قمر الیاس صاحب آف شاہی نوشہ گنج بخش دے منن والے لوک نیں۔ پیلے رنگ دیاں چادراں، پیلیاں ٹوپیاں پائیاں ہوئیاں نیں، نسوریہ رنگ۔ ویکھیو۔ ایہدا ڈیوٹی میں پاکستان دی کردا رہیا۔ جت گئے ہو؟ ہاں، جت گئے۔ بڑی دیر ہے۔ 112 جت گئے، باقی اللہ۔ نہیں، جت گئے۔ ارے، جت گئے، لیڈ زیادہ سی، جت گئے۔ رات کو آ جی۔ آہو۔ ایہہ آ گیا سی نا، ادھر تے وی ہو گیا نا، ڈیوٹی والا۔ سجاد گجر سپیشل اعلان کرا رہے ہیں کہ چوہان۔ جہان والے جدوں وی آواز مارن گے، انشاءاللہ سر دے بل پہنچاں گے ایتھے جی۔ لؤ جی۔ بھائی جی، میں اعلان نہیں کرا رہیا، میں خود کہہ رہیا۔ بس تسیں اس طرح کہو بھئی شاید اعلان کیتا تے میں بالکل آواں گا، اور جنے وی پاکستان دے پلیئر نیں جیہڑے رہ گئے نیں، نیکسٹ ٹائم انشاءاللہ تعالیٰ اوہ وی اسیں لے کے آواں گے۔ سانوں بہت پیار ملیا تہاڈے ولوں تے جگ جیندے دے میلے، نکلنا پھڑنا ایہہ گیم the حصہ۔ ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ جدوں وی بلاؤ، اسیں حاضر ہاں انشاءاللہ تعالیٰ۔ ساڈے بھائی جیہڑے مدثر بھائی بیٹھے نیں سعودی عرب، اسیں اوہناں نوں سلام کرنے آں۔ اوہناں نے سانوں پیار کیتا، ساڈے کول گئے نیں، کیمپ وچ دُدھ لے کے گئے نیں، پوری ٹیم پاکستان نوں دُدھ پلایا۔ نہ گنو۔ بڑی اوہناں نے خدمت کیتی ہے۔ نہیں، نہیں، میں کہندا اوہناں دی حوصلہ افزائی۔ ہاں جی۔ تے بہت پیار کیتا ہے تے بہت شکریہ تہاڈا بھائی جی۔ تسیں ویکھو، تسیں ویکھن آؤندے تے اسیں کھیڈنا، جے تسیں نہ ہو تے اسیں کتھے کھیڈیے وی تے کوئی فائدہ نہیں۔ ہاں جی۔ تے میری طرفوں فیر ساریاں نوں پیار بھریا۔ آج پوری ٹیم نے ساڈے نال۔ زندہ باد۔ پہلے کہ روایتی اعلان نہیں کیتا، میں پکی گل کیتی ہے کہ پر ایہدا اعلان نہیں ہیگا۔ اور میں اپنے امجد مہر صاحب، میرے ویر، ایہناں دا بہت شکریہ۔ وڈے بھائی نے، کوئی گل نہیں، کوئی نیکی بھرا ہوندے، کوئی گل نہیں، ایہناں دا بہت شکریہ، بڑی مہربانی ہے۔ ہاں جی، امجد مہر صاحب،